اج کل نا جیہڑا دور ہے نا، جیہڑا وی چنگا مشہور بندہ ہویا، جیہڑا چنگا نسلی بندہ ہویا، جیہڑا چنگا ناں آلا بندہ ہویا، او ہمیشہ یاراں ہی مروایا۔ جدوں وی ناں آلا بندہ، مشہور بندہ ہے، تساں تاریخ پھرول گھنو، جدوں وی مریا، یار ہی غداری کیتی ہے تے او مریا۔ ہاں جی۔ تے اساں اے سارا کجھ ازما کے چھوڑ دتا۔ اساں زوال وچوں عروج تے آئے آں، اساں سارا کجھ اس کی سمجھنے آں بھئی کیہڑا بندہ نسلی ہے یا کیہڑا ساتھ دینا۔ کوئی بندہ اج کل کسے نا وی نہیں ہے۔ جس ٹائم بندہ عروج تے جانا سارے یار، جس ٹائم زوال آنا سب چھوڑ جانے۔ تے شعر ذرا سن کے کہ نہیں دیندے چس ازمائی بیٹھاں، نہیں دیندے چس ازمائی بیٹھاں، جیہڑے پھل بے رتے ہوندے نے۔ بے موسما پھل تساں جس ٹائم مرضی کھاؤ، جتنا مرضی ہے چنگا کھاؤ، او تساں کی ذائقہ نہیں دین لگا، کیونکہ او بے موسما ہونا۔ تے موسمے نا جیہڑا پھل ہونا نا، تساں عام وی کھاسو تے تساں کی ذائقہ دیسی۔ کہ نہیں دیندے چس ازمائی بیٹھاں، جیہڑے پھل بے رتے ہوندے نے۔ کجھ لگدے زبان دے ہوندے نے تے کجھ جان توں اتے وی ہوندے نے۔ کجھ کجھ نہیں کہندے سائیاں نوں، بھاویں کول وی ستے ہوندے نے۔ کدھرے بھل وچ ماریا نہ جاویں سنگر عامر چوہان، کتے آخر کتے ہی ہوندے نے۔